دین نوں نہ اپنی حد تو نہ ہٹاؤ، جڑی شے حضور نے لازم کیتی انہوں لازم رہن دیو، جڑی نہیں لازم کیتی انہوں لازم نہ کرو۔ اے ضحیٰ دی نماز کہ سورج سوا پیر چلا جائے تے 4 رکعتاں پڑھنیاں یا 8 پڑھنیاں، بڑی فضیلت آئی، بہت حضور نے دا ثواب بیان کیتا، صحابہ کرام پڑھتے سی، حضور پڑھتے سی، تے اے دا ہی نام صلاۃ الاوابین ہے۔ اے جڑے مسجداں وچ اشتہار لگے ہوندے نا صلاۃ الاوابین مغرب تو بعد 6 رکعتاں، کوئی نہیں، بالکل حدیث منکر ہے، وہ کوئی ثابت نہیں۔ مغرب دی نماز تو بعد صرف 2 سنتاں، قصہ ختم ہے۔ مگر اے نماز جڑی انہوں آپ نے فرمایا صلاۃ الاوابین حین ترمد الفساد، اوابین اواب دی جمع کہ جڑا آدمی ہر وقت خدا دی طرف جڑا دھیان ہے تے بہت اللہ تو ڈرن والا، اے نماز صرف وہ پڑھ سکتا۔ کام کار تے لوگ لگے دفتراں بہ گئے، دکاناں کھل گئیاں، اے پڑھنی کوئی سوکھی نہیں۔ فرمایا ہے جڑے اللہ تو ڈرن والے خدا ترس انہاں دی نماز ہے۔ تے وقت دا اصلی جڑا ہے وہ فرمایا جدو اونٹاں دے بچے جڑے نا انہاں دے بھی پیر سڑنے شروع ہو جان، ریت اینی تپ جائے صحرا دی کہ انہاں دے بھی پیر 9-10 بجے دا وقت اور یہ 11 ساڑھے 11 تک رہندا ہی رہندا ہاں دن ٹرن تو پہلے، بڑا ثواب بیان ہو۔ مگر اپنی جا تو ہلدیاں ویکھ کے صحابہ کرام ڈر جاندے کہ یار ایک نیک کام جڑا اگے ودا جاندا۔ صحیح بخاری دے اندر ہے کہ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے دیکھا کہ لوگ مسجد نبی چ آ کے گھراں چ پڑھن دی بجائے اوتھے آوندے، بہت پڑھ رہا ہے انج معلوم ہوندا جویں کسی فرض نماز دا وقت ہے دنیا ہے۔ آپ نے لفظ فرمایا ہے یا بدع، یہ بدعت ہے، یعنی اللہ دا رسول دسدا رہا کردے رہے، مگر اینا ہی کم اینا ہو گیا زور مسجد آ بڑے لوگ اور باقاعدگی نہ بدعت کہتے۔ اس تو جڑی گھروں ہی کردے گلاں تاں جی اچھی گل ہے، اور میرے بھرا خدا دا نام من یہ سنت حضور دا طریقہ، مگر ذرا تبدیلی دیکھی کہ لوگ زیادہ مواظبت کرنے لگ پے، زیادہ زور دین لگ پے۔ ابن عمر رضی اللہ عنہ نے فرمایا یہ ہن بدعت بنتی جاندی۔ اس تو نفل نو نفل رکھو، فرض نو فرض رکھو، کدی گڑبڑ نہ کرو، ورنہ وہ گل تو اینی معلومنی دین دی نہیں رہنی۔ اللہ نے جڑیاں حدود بنائیاں انہوں نے توڑنا نہیں چاہیے، ہر شے نو اپنے ہاتھ تے رکھو۔ اس پارو صحابہ کرام ایڈے ایڈے وڈے چھڑ دیندے سی، ترک کر دیندے سی انہوں